کافی تعداد کافی مومن جماؤ صلوات پڑھنا عظیم عبادت ہے. سارے مومن عبادت شامل ہو چوان نال صلوات پڑھو. سب تو پہلے دعا ہے سید ہون دی حیثیت جتنے مومن ذکر پاک ٹروئے مالک تو ٹروئے قبول فرماوے. بانی اند صف ماتم چھایا مالک اپنی بارگاہ قبول فرماوے. بانی اند جتنے لگ دے دنیا تو چلے گئے مالک درجات بلند فرماوے. جتنے مومن نیک حاجات رکھ دیں مالک پورے فرماوے. جتنے مومن برزق مالک حق حلال رزق عطا فرماوے. جتنے مومن پریشان ہیں مالک پریشانیاں دور فرماوے. اللہ اتنے تک کہیں مومن کو موت نہ دے جتنے تک 14 راضی نہ ہوئے. لنگر نیازہ امام حسین دی عزداری امام حسین دے کامی چرومنا یہ مجلسہ ہیں شبیہ ہیں ماتمداری ہے سبیلہ. اللہ تو جن نسلیں چیزیں جاری رکھے. ایک صلوات پڑھو تے پڑھو ہوئے جی توری دھرتی تے عطا. اس مقام تے میں پہلی دفعہ حاضر نہیں تھی آنا. اس علاقے میں پہلی دفعہ آیا جو میں جاننا ہوں بے توری دھرتی تے کتنی عطا. میں عرض کی تھی ایک صلوات پڑھو تے پڑھو ہوئے جی میں اللہ توری دھرتی تے عطا کی تھی. اجازت ہے جی. میں تو پہلے امام حسین نے بہت استعان ذاکر پڑھ گئے. میرے بعد امام حسین نے بہت استعان ذاکر ممبر تے موجود ہیں. سپیکر سارے واسطی گل نہیں جی. سپیکر والے نو آکھو سپیکر بالکل جنہیں پڑھن والے کوئی سمجھ نہیں آتی پئی تے سنن والے کتوں آنے. تھوڑے جہاں آواز صحیح کرو کلوز کرو. ایک کچھ سپیکر بند ہیں تھوڑے کچھ ایک ایو ڈبل چل رہی ہے. ماشاءاللہ ماشاءاللہ. اجازت ہے جی. اکبر دباباد گلیاں ٹوٹ دیں بازار کھڑ دیں چوکن کھڑ دیں. سارے دوستان دے سامنے بانے سارے دشمنان دے سامنے کھڑ دیں. ویندے بندے دا بازو پکڑ کے اچھے آواز نہ لا دیں. میں 14 دے منن والا. میں 14 نال محبت کرداں. میں 14 نال پیار کرداں. پہلی سطر جڑے اگلیاں کو آواز نہیں آتا تو آپ کو کتوں آسی. پہلی سطر اتنی محبت نال سناونا چاہنا جتنی محبت نال تسا ذکر پاک کی تشریف رکھ دے ہو. اکبر دا بابا دے جن تو سارے دشمن دے سامنے کھڑ کے بغیر کسے خوف دے جنم تو دی اکھی چک پا کے اچھے آواز نہ لا دینا. میں 14 نال پیار کرداں. اکبر دا بابا دے مومنوں والے تو سوچنے سنگدا سا 14 تیرے نال کتنا پیار کرداں. جنہیں کنو ہاتھ بلند کر کے حیدری یا علی یا علی یا علی مدد حق. اسا 14 تیرے نال کتنی محبت کر دے. 50 سال دی زندگی 100 سال دی زندگی جیس تو زیادہ زندگی جتنا بھی کوئی جی گھنے انجام موت ہے. ایک نہیں مرنے ہر چیز فنا. جنہ واسطے تو تے میں ودے جڑے نے انہ ہیک مہینے بعد ساری قبر تے آونا چھوڑنے ہونے. ان زندگی دے سفر دے وچ لکھاں مشکل وقت
لکھاں پریشانیاں انسان دی زندگی چاہتی ہیں. مثال ہے کہیں کنو رزق کوئی نہیں، کہیں کنو رزق ہے تا اولاد کوئی نہیں، کہیں کنو اولاد ہے تا رزق کوئی نہیں، کہیں کنو رزق ہی ہے اولاد ہی ہے، کہیں کنو ہیک وقت دے کھاون دا کوئی نہیں، تے کہیں دا دسترخوان بھرا پے تے ڈاکٹر آ دے تے ہیک ہی نہیں کھاونی. مہربانی فقط دیکھ سکنے کھا نہیں سکتا. اکبر دا بابا دے جے تو ساڑے منن والے زندگی دے وچ کوئی مشکل وقت آ گئی، اپنا مشکل وقت کہیں دنیا دار کو نہ دساویں اور دنیا تے تیری مذاق بڑھا گن سی، تیری اوندے بغیر نہیں نبدی، اوندی تیرے بغیر نہیں نبدی، تو اوندہ لگدا ہے اور تیرا لگدا ہے. جتنا بھی لگدا ہے اپنا مشکل وقت کسے دنیا دار کو نہ دساویں. اکبر دا بابا دے جے تو ساڑے منن والے زندگی دے وچ کوئی مشکل وقت آ گئی، تنہائی چ مصلا وچھاویں، اللہ دے دربار سر جھکاویں. سڈے اسا 14 کو تیرے سڈن دی دیر ہے، ساڑے آون دی دیر کوئی نہیں. کہیں کو دے کے ازمین دے، کہیں کنو گھن کے ازمین دے، کہیں کو زیادہ دیں دے، کہیں کو تھوڑا دیں دے، کہیں کو زیادہ دے کے چیک کریں دے دیکھنے کیا کرے سی، کہیں کو تھوڑا دے کے ازمین دے دیکھنے کیا کرے سی. جڑا گلی چ منگدا کھڑے اللہ کو نہیں دے سکتا؟ بولو دے سکتے؟ تے منگدا کیوں کھڑے؟ وہ بندہ نہیں، ان دی بندیاں لی شکل نہیں، وہ کہیں بھائی دنیا تو آئے ان دے نال رزق دا وعدہ نہیں، وہ منگن والے دے امتحان نہیں، وہ تیرے تے میرے امتحان واسطے کھڑایا گئے. میرا مالک قرآن پیا فرمیندے تو ان دے نال تجارت کریں دے جیڑا ہیک دی دے تیرے نال 100 دفعہ جھوٹ بولیں دے تے واتی تو ان دے تے مطمئنے میں خدا نال کیوں نہ کریں دا، میں تے کو ہیک دے بدلے 70 عطا کریں دا. دنیا تے بھی آخرت تے اتھا بھی اگے بھی. توجہ ہے کچھ بندے آدن میں ممبر چھوڑے ساں تے مطلب میرے بعد فتوہ لگ ونے، میرے بعد علی گل کوئی نہیں، کہ فتوہ لاونے تو ہونے لاوے تو میرے سامنے لاوے. ذات دا سیداں 22 دفعہ دا دواراں، بیت اللہ دا حاجیاں، 5 دفعہ دا نجف تو کربلا دا پیدل دواراں، امام حسین دا سب تو چھوٹا ذاکر میں ہاں، لفظ چھوٹے میں تو وڈے. ایک قبر حسین تے میں سید دا ہاتھ ہی میرے عقیدے مطابق میں ادرانا 500 مربع دا مالک ہے، 1000 اون دے نوکرن، 500 بوری گندم دیس گودام تے، 500 بوری گندم دیس گودام تے، 1000 بوری گھر رکھی بیٹھے تے نال علی دیوار دے گوانڈی بکھا ستا پائے، اون دے تے بھی لعنت ہے، اون دے رزق تے بھی لعنت ہے. بخت کہیں دی ملکیت نہیں، اگر بخت ملکیت ہوندہ تو امیریں جو غریب کوئی نہ تھیندا. پہنا بچہ تو چپ کراؤ. بخت ملکیت نہیں، بخت امتحان ہے، ختم. توجہ کرے بھائی. اینڈ میرا انہاں 2 گلاں دئی میں جتنا وقت پڑھا اینڈ میرے انہاں 2 گلاں دے اپنے آپ کو مومن سروینے، شیعہ سروینے، مولا علی دے منن والا سروینے، مولا دا نوکر سروینے. زندگی چ 2 کام نہیں کرنے، زندگی چ کسے دا حق ہی نہ کھاویں تے مولا علی نال دشمنی نہ کریں. اگر کہیں دا حق کھا کے مر گئے ہونے قرآن گھنا میں تیرے سامنے سر تے رکھا، اتنے تک نہ اللہ معاف کرنا ہی نہ 14 معاف کرنا ہی، جتنے تک او معاف نہ کرے جندہ حق کھا دے. جے مولا علی نال دشمنی کیتی آئی
درجات بلند ہوئے حاجی ناصر عباس نوتا کالج انہاں دی زندگی جو انہاں دا جملہ میں کو بڑا پسند آئی او پڑھتے رہندے جھوک فنا دی ایک دی مرونی نہیں جنہاں واسطے تو تے میں جمع وعدے کر دیں یہ رشتہ دار سونے یا کفن پویسن چار پائیتے سمیسن قبرستان گناسن قبر دیاں چار دیواراں سن قبر سمیسن جنہاں دے کپڑے تے مٹی لگے آتے تو برداشت نہ کریں دا یہ رشتہ دار ثواب سمجھ کے منن دے من تیری قبر تے مٹی سٹے سن تو رشتہ داراں کو رشتہ دار بنے دا راسے تے واتے نہ تیرا رشتہ دار بننا کوئی نہیں رشتہ دار چلے ویس نہیں یا قبر کرسی علی دی لگسی علی نال دشمنی اتنی کریں جتنی قبر برداشت کر سکیں بھائی خاور عباس بیٹھے تھی اور سارے بزرگ ہیں مولا انہاں دا سایہ قائم رکھے جنہاں دا نام ہے عطا حسین نہیں بھی جان دے عطا حسین رانگا یہ جڑا عطا تے حسین ہے نا یہی کو عطا دن جو ہون بھی پتہ لگ دے بھی 18 سالان دا چھوڑ پڑھدا کھڑے این دا نام ہے عطا اے حسین یہ جڑی وکھری عطا ہوندی نا سایاں دی یہ کہیں تے ہوندی مولا انہاں دا سایہ قائم رکھے مولا انہاں دے بچڑے دی زندگی کرے توجہ کرائے بھائی کہہ دیتے کیسر بھائی دے کیا ہے کیسر عباس بے جرم کہہ دن بے جرم کہہ دن صدقہ امام موسیٰ قادم دی قیدہ مالک جلد رہا فرماوے بس ایک جملہ میں ماتم دا پڑھا سمجھ نہیں آندی تو میرے ہون واس دی گل نہیں جاتا سپیکر بند کرا دیو آج ترائے بنجا نال متھا آگئے نا صحیح توجہ کرائے بھائی اے نہیں کریں نا جو بابا ہاں اے بولی سمجھے سن ترائے بہناں تے ترائے وین میں کہ ترائے بہناں ترائے وین بہناں اترائے ہوئن وین اترائے ہوئن درجات بلند ہوئن میرے بابے دے وہ پڑھ دے رہندن بہناں کو کروان دے وے تا بہناں کب رہنچ بھیراواں کرون دیں بھلا ہونے یار ہونی چاہیے چلان دے میں میرے اتنے چلان دے میں کہ ترائے بہناں ترائے وین پہلی بہن پوچھے حسین ساکو کہیں دے سارے چھوڑی ویندے حسین رونے بہن دو رٹھے سے بولا نہیں بھئی بہن پوچھے تو رے بعد سکین ونجنے حسین رونے بہن دو رٹھے سے بولا نہیں ہووے شیعت ہے نہ کرے من نہ سنگدہ میں کو آج دی قسمیں تری جی بھیڑ قدم چم کے دھیمے دھیمے لے جنال کھڑی پوچھ دیئے سکیاں بھیڑاں نہیں نوکر دی بھیڑ پوچھنا یہی تیرے بعد اسا خیمے کی میں لاؤنن ہون حسین رونے بھیڑ دے سر دے ہاتھ راکیا دا کھڑے میرے بعد نہ خیمے حسین نا لاونے پوسن آلیہ بھین میں کو پرانی پوشاک آنڈے میری نماز دا ٹائم قریب ہے بھین ٹوری پرانی پوشاک چاون ویرن بزرگ ذاکر پڑھ دیں جناب فضا کو والے
علی دی دھی کن تیاری چاہون دیا دے کیوں پیشانی تے حد مار کیا دی پوشاک بعد ہی چانے پہلے ماں کو گلا اما پوشاک آونیا بعد ہی گل لگ پویا آدھی ٹوڑ دے لے تیری ماں آگے جنا حسین پرانی پوشاک منگے سمجھے بھینی دا آخری سلام کرنا ہے بس پہلے میں دی پینم بھین پرانی پوشاک چاون روایت دی ملنے بڑی مدت دے بعد محمد مصطفیٰ دے ٹر ونجن دے بعد پہلی دفعہ بھین پرانی پوشاک چاہی اور باب علی علی تلوار چاہی اے پوشاک ویرون اے تلوار حسین دی تلوار تے نگاہ پئی حسین کو پوشاک بھل گئی جلدی نال بابے دی تلوار کی دی اسحان نال لئیس دوئیں بازو تلوار دے اتے رکھے نس سجا رخسار تلوار تے رکھے ہنجو لڑ پین لڑ دیاں ہنجو تلوار دین میری ذاکری جی تو دکھا اشارہ کوئی نہیں رون دیاں کھنال تلوار دو رٹھس والا رون دیاں کھنال بھین دو دیکھ کیا دا کھڑے آلیا بھین جنہ کو ضرورت ہے انہاں کو دیتے نیوی میں زخمی ہاں میں نہ لڑ سکتا بی بی آدھی وات رسا سیدہ دے زخمی ہاں بی بی آدھی ہک واری وات رسا سیدہ دے بہوں زخمی ہاں بھیرا زخمی ہوئے نا بھیڑا تو زخم لکیندن بھیڑا دے ہک واری وات رسا سیدہ دے زخمی ہاں ویرون 9 دفعہ بھیڑ پچھے حسین کہ میں زخمی ہاں میں زخمی ہاں میں زخمی ہاں میں زخمی ہاں اگر مومن دے جگر چوہائی دی آواز نہ نکلے نا تا اکبر دے بابے کنو ٹکرہ مار مار کے تیری ہنج پنی کیوں ہوئے 9 دفعہ بھیڑ پچھے حسین کہ میں زخمی ہاں 10ویں دفعہ بھیڑ پچھا حسین سجا ہاتھ چاہے ہاتھ کم دے ہاتھ جخون پیامان دے سجا ہاتھ چاہ کے بھیڑ دے سارت رکھے دھیمے دھیمے لے جنال کھڑا دے اللہ دی پوری کے ناتی اگر میں کو کوئی چیز پیاری ہے تا او توئیں میں کو تیدی قسم ہے میں کو اکبر دی موت کھا گئی ہے میں کو تیدی قسم ہے میں کو پتر دی موت مکا گئی ہے بھلا ہو یا یار جوانی ہو جوانی ہو بھیڑ تا آنا نا جی نو کر سن میں کو تیدی قسم ہے میں کو پتر دی موت مکا گئی ہے سنا مالی دی دی حوصلہ دھمکنا ہوئے بیرون میں کو تیدی قسم ہے میں کو پتر دی موت کھا گئی سنا مالی دی دی حوصلہ کرے سو آئے میرا دی پیشانی چم کیا دی جتنے زخمی ہیں پتر تعلی دا نہیں میں کو ہی کمل لکھا میں شام دے میں توڑی یادی ویسا میرے زخمی جنگ کیتا ہے سیدہ دے آخری ٹائم منگئی تے کو خالی نہ ولیندہ اگے خالی ولی ماں دی دھی ہیں حملے دے بدلے کچھ منگساں دے سے بھیڑا دے منگ بھیڑ دے گل امام پاکے دے منگ دے جو کچھ میں پیا ویندہ میدان میرے ٹور ونجن دے بعد انہاں پردہ داران دی پارت ہوئی آج دے بعد انہاں دا حسین تو ہیں انہاں دا اکبر تو ہیں انہاں دا قاسم تو ہیں انہاں دا عباس تو ہیں جڑا مومن اجڑ تک ہے نہیں کر سنگا بھین کو پارت رے کے حسین انتے جتے جتا دھی کھڑی اس دھی دا مو چم کہہ دے میری دھی میں پیا میں دا میدان میرے ٹور ونجن دے بعد میں جب بھیڑا کو تنگ رہ کریں جتا جا ملی تھے انسان پوئیں پانی ملی تا پیویں جا نہ دا منگے گئے تو نہ تو تسے پیو دی تسے دی ہیں بھیڑا دا سلام کر کے میدان آیا نوکرم میدان راضی رہا میں بھائی میدان آیا زمانے دا رواج زمانے دا اللہ نہ کرے کہیں بندے دا ویرون وڈا نقصان تھی ونے بزرگ کٹھے تینن جوانہ کو آدن یار سارا بڑا تجربہ ہے این دا بچہ کچھ نہیں ایک کو پکڑ کے دور کرنے بنجو جتنے تک اپنا نقصان لکھ سی رہا دا جذبات وس سی رہا
میری ذاکری تھی تو دکھی ستر کوئی نہیں. حسین جنگ دی تیاری کی تھی، اچانک عباس دی لاش تے دید بھئیس. حسین گھوڑے تو لتھے، بندہ ڈوک اوکڑے سیندے جیندے تے مان ہوئے. ہمیشہ اپنا ڈوک بندہ اوکڑے سیندے جیندے تے مان ہوئے. کہندہ دل لکھے تو سید سمجھ کے معاف چکریں. کربلا دے میدان اچ کتنی فوج آئی؟ بولو 9 لاکھ. 9 لاکھ دے ہاتھ کتنے بن سن؟ 18 لاکھ. ذات دا سیدہ ہیں علم تے میرا ہاتھ ہے. برادی سران دی آکیا دے غازی تے کو ڈسن آیا 18 لاکھ ہاتھ چوں کوئی ایسا ہاتھ نہیں جائیں تیرے بھیرا کو نہ مارا ہوا. بھلا ہو یا بھلا انہیں جنہ ہے کتی علی دی غازی. کرسی بچانا روایت جو ملے حسین اتنی جذباتی جنگ کی تھی، اتنی جذباتی جنگ کی تھی جو کربلا دی زمین ہل گئی. خالق دی آواز آندھی جبریل جی میرا مالک کربلا دے میدان دید مار. جڑے انداز نال حسین جنگ ود لڑ دے آدم دی نسل مک ویسی. تے میرے مالک میں کیا کراں؟ آدھے ویکھو سامنے لٹی بیتے اندہ نانا محمد تاج لہا کے روندہ کھڑے. ون اندہ نانا اندہ مونڈا حلا کے آکا اللہ پیادہ ہی ازان دے حسین کو سجدہ بہن پیار ہے. بلا ہوئی جتنا وقت تھے کہ میں کو پڑھ دیں. میں کسے زادار دی منت نہیں کیتی. بھائی آئی حکم کیتے جو ساری حسرت جو سب کوئی شہادت امام حسین سنائی ونجو. کھڑے ہو بیٹھے ہو اے ہاتھ بدی کھڑا. ساؤنڈ والے پاسے بالکل نہیں دیکھنا. جنہیں ساؤنڈ کونے نوں دے تنے بھی ذکر ہوندا. پہلے وینڈ تے رومن نہ آوے. جتنی اونچی ہائی کر سکتے اتنی اونچی ہائی کریں. جبریل آ کے پیغام دیتا. بابا جی محمد اذان شروع کی تھی. جوانی ہوئی محمد دی اذان نہ مکنا. جو ماں دی اکا لئیے بی بی آدھے پیو دے جلال لکھے نی ماں دے کھیر دی تاثیر دکھا. بی بی آدھے لائیا میرا کربلا دا غریب بچہ. بھلا ہوئی بی بی آدھے جنگاں چھوڑ. میں تیری جنگاں دیکھنا آئی. میں تیرا سجدہ دیکھنا آئی. بلا دے بچہ بلا دے. ذاکر علماء کن سن دے رہاں دے ہو جو 17ویں قدم تے ذوالجناح پتہ لگے. بولو میرے نال پیرونی میں سن دے رہاں دے. میں کو غازی دے علم دی قسم ہے 17ویں قدم تے ذوالجناح کو آپ پہ پتہ نہیں لگا. کرو سوال سے زیادہ پہ پتہ نہیں لگا. وقت رکا کی میں بھجدانا جو 17ویں قدم تے ذوالجناح دیواں کی جو کالے برگیالی بی بی دہاتا ہے. بی بی آجے چادر جو کھویں دی رہی ہے. ذرا پچھا دے دیکھ میرا بچڑا لائے. بھلا ہوئی بی بی آدھے چادر جاؤ کھویں دی رہی ہوں. پچھا دیکھ میرا بچڑا لائے گے. جیڑے لوگ سارے اعتراض کریں دن جو شیعہ حیوان دے قدم چمنن نہ بھئی سارے اعتراض نہ کیتا کار. شیعہ دی مجبوری ہے. ساڑیاں دھیاں بھی چمسن سارے پتر بھی چمسن. دوڑی حیوانہ واپس والے حسین دے سامنے آ کے زمین تے ٹکرہ مارنے شروع کی دینے. سیدہ دے زمین تے ٹکرہ کیوں مرے لائے. آدھے مولا میری غلطی نہ لتوں میں تو میں معافی منگڑایا.
دا بلا سیادہ دے ٹروان کہ کو آکھے ٹروان بولو میرے نال کہ کو آکھے ٹروان ذل جناح کو بھی رون آدھے نہیں مولا حیوانا ماران والے دشمن دیکھن والے دشمن لکھن والے دشمن اور لکھ چڑے سے نہ کرتے حیوان چھوڑ گئی آئی سیادہ دے زخمیاں اوکھا ٹیمیں دے کو جرنے نا آدھے مولا کیڑا جرنے دے ہو آدھے حسینوں کے وعدہ پیا کرے نا ذاکر اکبر دی شہادت پڑھ سی مومن اکبر دا جنازہ گرا سیرا اباؤ دی شہادت پڑھ سی لو لگا لب گرا سیرا آدھے حسینوں کے وعدہ پیا کرے نا شہادت میں نہیں پڑھی سی شبی تیری آسی اجامی راضی نائی ہوئے جامی دی جی گرو سی 4 سالہ دی سیازہ دی ہوسی او جیدے ساڑھے وال کھلے ہوسے جیری تیری باغی جو ہاتھ پاکیا سی دسا کی میں لہایا بھائی میں نے پتر جتنے بندے ماتم کر کے روندے پڑے ہوں اگر آنکھوں ویرون تے ہی گریویت پڑی بنیا آنکھوں تے ہی گریویت پڑی بنیا بانی دی حسرت آنکھوں تے ہی گریویت پڑی بنیا ذرا ہتھاں دی زیارت کراؤ جڑے ہلکے نمات بھی ہو ذرا ہتھاں دی زیارت کراؤ ایک قبر حسین تے میں ہاتھ دے گھوڑے پاسا لائے اکبر دا بابا دے جلدی کر پاسا چھوڑ جلدی کر پاسا چھوڑ گھوڑا دے کنے ونجا اکبر دا بابا دے میں کو چھوڑ انہیں دیکھ 9 لاکھ میری دھیک مرے دا پیر سیادہ دے میں کو چھوڑ میری دھیک رہا نہیں لگ جیڑے کربلا دے دوارو میں کوشش تا پیا کریں نا میں کوشش پیا کریں نا ایک وین اتھا کھڑ کے کردہ جو ہر مومن کو سمجھ آوے جتا لتے اتا کٹھا نہیں جتا کٹھے اتا دفن نہیں جیڑے کربلا دے دوارو میں نہیں گوئی دی بھائی ایک آزی دالا میں ہاتھ پا کے آدھا پیو لامان علی جگہ تے کسان علی جگہ اس کربلا گئے میری کبینے میں ہر تو گھاٹے 1.5 کلومیٹر بن دے 1.5 کلومیٹر حسین آپ نہیں کی کاش میرے والا